مانا کہ تیری دید کے قابل نہیں ہوں میں، تو میرا شوق تو دیکھ، میرا انتظار دیکھ۔ ہم کو ہے ان سے وفا کی امید، جو جانتے ہی نہیں وفا کیا۔ بھارت دے پچھلے وزیراعظم ڈاکٹر منموہن سنگھ دنیا توں چلانا تے کر گئے۔ انہاں دے جان نال جتھے چڑھدا پنجاب اداس اے، اوتھے لہندے پنجاب وچ وی انہاں دا سوگ منایا گیا، کیوں جے انہاں دا جنم ضلع چکوال دے پنڈ گاہ چ ہویا۔ اوہ 47 دی ونڈ مگروں ہجرت کر کے امرتسر تے ٹر گئے، پر اج وی ایتھے انہاں دیاں یاداں دا جہان آباد اے۔ گاہ پنڈ دیاں گلیاں، پرانے رکھ تے اوہ پرائمری سکول جتھے اوہ پڑھیار رہے، اوہ سبھے اس موہنے نوں یاد کردے نیں جتھے اوہ پرت کے نہیں آئے۔ گاہ پنڈ دا اوہ سکول جتھے منموہن سنگھ نے مڈھلی سکھیا لئی، اوتھے اج وی پرانا ریکارڈ محفوظ اے۔ 1938-39 دے سن دی انہاں the mark sheet اج وی محفوظ اے۔ منموہن سنگھ وی اپنے پنڈ نوں نہیں بھلے۔ لوک آکھدے نیں کہ انہاں وزیراعظم بنن مگروں اس پنڈ دے حالات وی بدلے۔ ایتھے بالڑیاں دا سکول بنیا، صحت دیاں مڈھلیاں سہولتاں تے ترقیاتی کم ہوئے۔ سب کجھ ہویا، پر اوہ ملاقات نہ ہوئی جیہدی پنڈ گاہ نوں تانگھ سی۔ اوہ تانگھ اس ویلے تیکر رہی جد منموہن ہوری اپنے وعدے پورے کر کے اگلے جہان نہ ٹر گئے۔ علی بابر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔